الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط۔ حضرات محترم، اللہ دی زمین تے سب تو پہلے پیغمبر اور سب تو پہلے انسان حضرت آدم علیہ السلام جدوں یہ بات ساڈے کان اندر جاندی ہے کہ سب تو پہلے آدمی حضرت آدم نے، تو نال ہی ذہن اندر ایک سوال یہ بھی پیدا ہوتا ہے
کہ حضرت آدم علیہ السلام پہلے انسان سن تے پھر حضرت آدم تو پہلے کی سی؟ جدوں اس کائنات اندر کچھ بھی نہیں سی ادوں اللہ دی ذات سی۔ وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ، اور اللہ کا عرش پانی پر تھا۔ پھر اللہ سبحانہ و تعالی نے اس پانی دے اتے زمین نو بچھایا۔ اس وسیع و عریض زمین نو بچھان تے 2 دن لگے۔ پھر اللہ سبحانہ و تعالی نے آسمان بنائے۔ آسمان بنان تو بعد زمین متزلزل ہو گئی، زمین اندر حرکت آ گئی۔ پھر زمین دے بیلنس نو برابر کرن واسطے اللہ پاک نے اے دے اندر پہاڑ گاڑے۔ یہ سارے کم اللہ سبحانہ و تعالی نے 4 دن اندر مکمل فرمائے۔ پھر اللہ سبحانہ و تعالی اپنے عرش تے مستوی ہوئے، اور پھر زمین و آسمان دے درمیان جو کچھ نظر آ رہا ہے پھر وہ سب بنایا۔ اس جہان رنگ و بو دیاں ساریاں چیزاں نو بنایا، زمین بھی، آسمان بھی، پہاڑ بھی، اور دے اندر موجود تمام چیزاں بنان تے 6 دن لگے۔ اس تو بعد اللہ سبحانہ و تعالی نے قلم نو بنایا، اور قلم نو حکم دیتا کہ لکھ۔ پھر قلم نے قیامت تک جو ہون والا سی وہ سب کچھ لکھیا، جنہوں تقدیر کیا جاتا ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے، اخذ بیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم علیہ السلام نے میرا ہاتھ یوں پکڑا اور فرمایا، ابو ہریرہ، ہفتے والے دن اللہ نے مٹی نو بنایا، اتوار والے دن اللہ نے پہاڑاں نو بنایا، سوموار والے دن اللہ پاک نے درختاں نو بنایا، منگل والے دن اللہ پاک نے بیماریاں نو بنایا، بدھ والے دن اللہ پاک نے نور نو بنایا، جمعرات والے دن اللہ پاک نے چوپائے بنائے، اور جمعے والے دن نماز عصر تو بعد اللہ کریم نے حضرت آدم نو بنایا۔ حضرت آدم علیہ السلام نو اللہ کریم نے کیویں بنایا اور کس انداز نال بنایا؟ آئیے اس تفصیل تے غور کیجیے، توجہ کیجیے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک علیہ السلام فرماندے نے،
اللہ پاک نے جناب آدم علیہ السلام بنان واسطے پوری زمین تو مٹی نو جمع فرمایا. تھوڑی تھوڑی مٹی اللہ پاک نے زمین دے مختلف مقامات تو لئی. نبی پاک فرماندے نے یہی وجہ ہے آدم دی اولاد دیاں شکلاں مختلف نے. یہی وجہ ہے کہ انساناں دیاں عقلاں دے اندر اختلاف، شکلاں دے اندر اختلاف، زبان تے بولی دے اندر اختلاف. کوئی رنگ دا کالا ہے، کوئی رنگ دا گورا ہے، کوئی پست قد والا، کوئی دراز قد والا، کوئی پست آواز والا، کوئی بلند آواز والا. اللہ والا کہندا ہے ہاتھ لایا میڑے ہومن کئی تے کئی ہندے تبے تو کالے نے. کئی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتی کرماں والے نے. کتے سونا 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 ہے، کتے کنا وچ نہیں بالے نے. کتے لسی پین نو ملدی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے. کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں، تے کئی دیندے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ آ سونے نقشے کٹے نے. ہے ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. کتے چہرے چو چو کر دے نے، ہر ویلے ہسدا ہی رہندا ہے. کتے چہرے چو چو کر دے نے، کتے رنگی رہندے اڈے نے. کئی پیری بڈھے بارے، کئی پیری وچ جوان دسن، کئی وچ جوانی بڈھے نے. کتے حکم چلاندے پھر دے نے، کتے کھاندے پھر دے ٹھڈے نے. کتے تانگے، تانگا پرانا ہو گیا، کتے رکشے جوگے پیسے نہیں، تے کئی چاڑی جہازی اڈے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ آ سونے نقشے کٹے نے. ہے ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اللہ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ پاک نے زمین دے مختلف مقامات تو مٹی نو جمع فرمایا. اور بعد مفسرین نے لکھا مٹی نے رونا شروع کر دیتا، زمین نے رونا شروع کر دیتا. اللہ پاک فرماتے نے نی مٹیے رونا، میں رب تیرے نال وعدہ کرنا ماں جدوں ابن آدم مرے گا جتھے دی مٹی ہوئے گی میں اتھے ہی پہنچا چھڈاں گا. آج جدوں کو بندہ مردا ہے نا اتھے ہی ٹر جاندا ہے جتھوں دی مٹی ہوندی ہے. اے جنہیں آپاں بیٹھے ہاں سارے مٹی دیاں ڈھیریاں بیٹھے ہاں. او کانوں پھرنا یار چھاتی کڈ کے تینوں کیڑیاں نے کھانا وڈ وڈ کے. مٹی دا کھڈاونا تے مٹی وچ آونا ہے، او کچھ دن دا تو بندیا پر آونا ہے. اللہ اللہ میں قربان جاواں. اللہ پاک نے مٹی نو جمع فرمایا، پھر اللہ پاک نے مٹی نو گویا، مٹی نو کو کے مٹی نو بنا لیا بجنے والی مٹی. من سلسال من حمإ مسنون.
پھر اللہ پاک نے جناب آدم علیہ السلام نو بنانا شروع کیتا۔ اللہ پاک نے سیدنا حضرت آدم علیہ السلام نو اپنے ہاتھ نال بنایا۔ خلقت بیدیا، سبحان اللہ، خلقت بیدیا، اے ابن آدم، اے آدم دے بیٹے، اے حضرت انسان اپنی شام تے غور کرنا۔ اس جہان نو بنایا کن کہہ کے، زمین نو بنایا کن کہہ کے، آسمان نو بنایا کن کہہ کے، نباتات نو بنایا کن کہہ کے، پہاڑاں نو بنایا کن کہہ کے، گل نو بنایا کن کہہ کے، دنیا دے معاملات نو بنایا کن کہہ کے، مشرق و مغرب نو بنایا کن کہہ کے، شمال و جنوب نو بنایا کن کہہ کے، دنیا دی ہر چیز نو اللہ نے کن کہہ کے بنایا، پر انسان نو اللہ نے گن کے بنایا۔ یہ جڑے اللہ نو چھڑ کے غیر اللہ دے در تے جاندے نے، خرے کیویں چلے جاندے؟ انسان نو غور کرنا چاہیے کہ انسان نو اللہ پاک نے کیویں بنایا، کڈی محبت نال بنایا۔ سیدنا حضرت آدم علیہ السلام نو بنایا جا رہا ہے۔ اللہ پاک نے اپنے ہاتھ نال جناب آدم علیہ السلام نو بنایا۔ اور میں اس مقام تے بھی گل کردہ چلا جاواں، جامع ترمذی دی روایت نبی پاک علیہ السلام کو سوال کیتا گیا، اے محبوب پیغمبر، متا وجبت لکن نبوہ، اللہ نے تانوں کدوں دا نبی بنایا ہے؟ فرمایا انا خاتم النبیین، اللہ نے مینوں نبی ادوں دا بنایا ہے۔ وآدم فی طینتہ، حجی اللہ پاک نے جناب آدم دی مٹی نو گویا، اللہ نے مینوں ادوں دا خاتم النبیین بنا دیتا۔ حضرات محترم پتہ لگا میرے نبی دی عظمت، میرے نبی دا مقام، میرے پیغمبر دا شان آج تو نہیں، اللہ پاک نے ازل تو اب تک بلند کر دیتا ہے۔ آج کوئی انڈیا دی اندر زبان کھول کے نہ سمجھ لبے کہ میں زبان درازی کر کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت دی اندر کوئی کمی واقع کر دیتی ہے۔ نا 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 نا، اتنی جیے جی میں بندہ سورج والمہ کر کے تھوکے، تھوک اپنے چہرے تے آ جائے۔ حضرات دی وقار، یہ ابو جہل دی بقایا جات، یہ ابو لہب دی بقایا جات، یہ جو مرضی کر دے رہن، الٹے لٹک جان، زہر دا پیالہ پی لین، جو مرضی کر لین، میرے پیغمبر دا شان بلند رہے گا قیامت دیاں قدماں تک۔ میرے پیغمبر دی عظمت دا سکہ چمکدا رہے گا، دمکدا رہے گا۔ اور انشاءاللہ ہمیں جب موقع ملا تو ہم گن گن کے بدلے لیں گے، کہو انشاءاللہ۔ جیڑا میرے نبی دا کچھ نہیں لگدا وہ ساڈا بھی کچھ لگدا۔ اللہ اللہ اللہ، میرے نبی کی ذات کو جو مانتے نہیں، وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ اچھی آنکھو سبحان اللہ۔ اے بارش تانوں ٹھنڈا کرن نہیں آئی، تانوں تتا کرن آئی، تسی ٹھنڈے ہو گئے۔ اللہ اللہ، میرے نبی کی ذات کو جو مانتے نہیں، وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ وہ جن کو جان سے پیارے نہیں رسول، وہ جن کو جان سے پیارے نہیں رسول، اپنوں کی
اپنوں کی صف میں ہم بھی انہیں گردانتے نہیں، وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ اللہ سبحانہ وتعالی نے سیدنا حضرت آدم علیہ السلام نے بنایا 60 ہاتھ لمبا قد۔ اللہ پاک نے جناب آدم علیہ السلام دا بنایا، اور بنا کے اللہ پاک نے جناب آدم نو چاڑیاں دنوں تک رکھ دیتا۔ حضرت آدم نو بنان تو بعد اللہ پاک نے فرشتیاں نو جمع فرمایا، تمام فرشتیاں نو اللہ پاک نے جمع فرمایا، اور جمع فرما کے اللہ پاک نے کی کیتا نہیں جی کہاں گا۔ اللہ پاک نے جمع فرما کے انسان دی عظمت نو بیان فرمایا۔ اللہ فرماتے نے انی جاعل فی الارض خلیفہ، قالوا وتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک، قال انی اعلم ما لا تعلمون۔ اللہ اللہ میں قربان جاواں۔ اللہ پاک نے تمام فرشتیاں نو جمع کر کے فرمایا، اے میرے فرشتیوں میں خلیفہ بنانا چاہنا، میں زمین تے نائب بنانا چاہنا، میں زمین تے خلیفہ بنانا چاہنا۔ علماء کرام تو اس مسئلے سے واقف ہیں، میں عام لوگوں سے سوال کا جواب چاہوں گا۔ میں چاہنا ماں اے سوال دا جواب تسی دیو، علماء نہیں عام لوگ ذرا سوال دا جواب دے دین، ذرا میں نے بول کے دسنا ہے۔ اللہ پاک نے فرمایا میں زمین تے خلیفہ بنانا چاہنا، میں زمین تے نائب بنانا چاہنا۔ کندہ خلیفہ؟ کیوں بھائی؟ کسی نے پتہ ہوئے عام بندیاں علماء تو ہٹ کے اللہ پاک نے فرمایا میں زمین تے خلیفہ بنانا چاہنا، کندہ خلیفہ؟ کیوں بھائی؟ نہیں پتا؟ یہاں بعض لوگ سمجھتے ہیں کہ اللہ کا خلیفہ، اللہ کا نائب نہیں، اللہ دا نائب نہیں، اللہ دا خلیفہ نہیں۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، لیس کمثلہ شیء۔ اللہ کا کوئی نائب نہیں ہے، اللہ کا کوئی خلیفہ نہیں ہے، اللہ کا کوئی ثانی نہیں ہے، اللہ کریم کا کوئی سانجی اور برابری نہیں ہے۔ اللہ اللہ پھر کی مانا؟ بندہ بندے دا خلیفہ۔ آدم جان گے، شیسا جان گے، شیس جان گے، ادریسا جان گے، ادریس جان گے، نوح جان گے، نوح جان گے، ہود جان گے، ہود جان گے، صالح جان گے۔ بندہ بندے دا خلیفہ۔ عادی جان گے، سمودیہ جان گے، سمودی جان گے، سدومیہ جان گے، سدومی جان گے، بنی اسرائیلیہ جان گے، بنی اسرائیلی جان گے، امت محمدیہ آ جائے گی۔ بندہ بندے دا نائب، بندہ بندے دا خلیفہ۔ فرمایا انی جاعل فی الارض خلیفہ، میں زمین میں نائب پیدا کرنا چاہتا ہوں۔ اگو فرشتیاں نے آکھیا نحن نسبح بحمدک ونقدس لک، اللہ سی تیریاں حمداں بیان کرن والے بڑے ہاں، اللہ تیریاں تقدیساں بیان کرن والے بڑے ہاں۔ بندہ بنان دی قادی ضرورت ہے۔ فرمایا انی عالم ما لا تعلمون، جو میں جاننا تسی نہیں جان دے۔ میں تانوں اس واسطے نہیں بلایا، اللہ سانو کس واسطے بلایا ہے؟ فرمایا فَإِذَا صَفَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ۔ فرمایا جدو میں آدم نو بنا دمانا تسی او دے کے سجدہ کرنا ہے، یہ سمجھ کے نہیں کرنا۔ اسی آدم نو سجدہ کر دے پہ
پیاں بلکہ یہ سمجھ کے کرنا ہے اسی اپنے اللہ دا حکم مندے پیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں فرشتیاں اللہ پاک نے گل طے کرن تو بعد حضرت آدم علیہ السلام اندر اپنی روح ڈالی اپنی روح دا کی معنی ہے فرمایا کل روح من امر ربی روح اللہ دا امر ہے روح اللہ دا اذن ہے روح اللہ دا حکم ہے اللہ پاک نے جناب آدم علیہ السلام اندر روح ڈالی حضرت آدم علیہ السلام زندہ ہوئے حضرت آدم نے زندہ ہوندیاں نال سب تو پہلا کام پڑا کیڑا کیتا حضرت آدم علیہ السلام زندہ ہوندیاں نال حضرت آدم نے سب تو پہلا چھینک لئی نچ ماری جناب آدم نے تے حضرت آدم چھینک مار کے فرماتے نے الحمدللہ پتہ لگا انسان فطری طور تے اللہ دا شکر گزارے اللہ پاک دا شکر گزارے بندہ ایتے حوادثات زمانہ نے بندے نو رب دا نا فرمان بنا دیتا ہے ایتے دنیا دے روڑیاں گوڑیاں نے سانو اللہ پاک دا نا شکرہ بنا دیتا ہے آؤ اپنی فطرت والا تو نہ شکر نہ بنو شکر گزار بنو زبان جدو کھولو شکر کریا کرو مصیبت آبے صبر کریا کرو زبان جدو کھولو اللہ دا ذکر کریا کرو دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی کس نے چمکتا دن بخشا رات سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے ہیں اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 میں قربان جاواں سیدنا حضرت آدم علیہ السلام فرماتے ہیں الحمدللہ تے حضرت آدم دے جواب اندر اللہ پاک نے فرمایا یارحمک اللہ یارحمک اللہ دیکھو منڈی بہاوتین والے ہو اللہ دا تے بندے دا پیار کیڈا گوڑا ہے اللہ دا تے بندے دا رابطہ کیڈا گوڑا ہے اللہ دا تے بندے دا پسندر تعلق کیڈا مضبوط ہے اللہ پاک فرماتے ہیں یارحمک اللہ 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 میں قربان جاواں اللہ پاک نے جناب آدم نو سب تو پہلا پھر علم سکھایا اللہ فرماتے ہیں وَعَلَّمَ آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے جناب آدم نو سب تو پہلا علم سکھایا یہاں سے یہ مسئلہ بھی سمجھ آیا کہ انسان کو سب سے پہلے کیا کرنا چاہیے علم حاصل کرنا چاہیے سب سے پہلے آپ کے پاس علم ہونا چاہیے اور حضرت امام بخاری نے صحیح البخاری میں ایک باب باندھا اور حضرت امام بخاری نے لکھا باب العملی عمل کرنے سے پہلے انسان کو اس عمل کا علم ہونا چاہیے اذان کہن تو پہلا اذان دا علم حاصل کر نماز پڑھن تو پہلا نماز دا علم حاصل کر اے ہن کئی بندے کہندے نے لو جی اسی نماز بھی پڑھنے ہاں پر سانو نماز اندر لذت نہیں آندی نماز اندر سکون نہیں آندا نماز اندر دل نہیں لگدا نماز اندر دل نہ لگن دی بڑی وجہ ہے یہ کہ سانو پتہ ہی نہیں بھی اسی نماز اندر کہیں کیاں ہن میں پنجابی بولدا پیاں تسی پنجابی سمجھدے پئے ہو تسی میرا توجہ کیتی بیٹھے ہو ایتھے میں انگلش بولن لگ جاواں نہ مینوں بولنی آوے نہ تانوں سمجھ نہیں آوے 5 منٹ بعد تسی اٹھ کے چلے جاؤ گے
वे समझ ते आउंदी नहीं पई की कहंदा पिया। हजरात तेजी वकार जदों सानू पता ही नहीं कि असीं अल्लाह नू कहंदे की पिया फिर तवज्जो किवें होएगी। इस वास्ते जनाब आदम की सीरत से हमें पहला सबक ये मिला, नमाज पढ़ो लेकिन नमाज दा तर्जमा भी याद करो। आज तो बाद अहद करो जिन्हों तर्जमा नहीं हो तर्जमा याद करेगा, कहो इंशाअल्लाह। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वक्त वो जदों बंदे दी तवज्जो ही नहीं नमाज वाल, बंदे नूं पता ही नहीं बंदा की पढ़दा ते फिर कई बंदे नमाज दे विच ही बड़े बड़े हिसाब कर जाए। मैनूं एक बंदे गल सुनाई, एक बाबा जी नमाज पढ़न पै ते नमाज पढ़द्या पढ़दा ना मारी छाल ते इमाम साहब दे मुसल्ले ते फिर वापस आ गए। वो बाद बंदियां पुछया बाबा जी तुसीं की कीता? वो कहन लगा यार मैं नमाज पढ़दा पढ़दा ते ख्यालां च मुरब्बे टुर गया, अपने मुरब्बे पैड़ियां च चला गया ते मैं बन्ने बन्ने टुरिया जांदा सां ते अगे आया खाड़ा ते जदों मैं खाड़ा टप्पिया ना ते अगे मौलवी साहब आ गए। मैनूं उदों पता लगा भी मैं ते मसीती हाँ, मैं मुरब्बे है ही नहीं ते मेरे अगे खाड़ा नहीं, मेरे अगे मौलवी साहब दा मसला है। वो जदों बंदे नूं पता ही नहीं कहंदा की पिया फिर तवज्जो कादी। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना दराओ। मैं जिन्हां बातां दा जिक्र पिया करना दरा मुहब्बत नाल प्यार नाल सैयदना हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह पाक ने इल्मुल अस्मा सिखाया, चीज़ां दा इल्म दिता, नाम सिखाए। फिर अल्लाह पाक फरमाते ने मेरे पैगंबर आदम और जाओ फरिश्तियां दे कोल ते फरिश्तियां नूं जाके सलाम आखो ते जिहड़ी गल अगों जवाब अंदर आखणों याद कर लिया जे। ठीक है अल्लाह जी। हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम उत्थे चले गए, फरिश्तियां दे कोल जाके फरमाते ने, हुण जरा तवज्जो करना, हज़रत आदम जाके फरमाते ने अस्सलामु अलैकुम। अगों फरिश्ते जवाब अंदर कहते ने वालैकुम अस्सलाम व रहमतुल्लाह। हज़रत आदम वापस आए, वापस आके अर्ज कर देने अल्लाह मैं उन्होंने सलाम आखिए, अगों ना जवाब अंदर मैनू इंज आखिया है। अल्लाह फरमाते ने मेरे आदम में जुमले याद कर लै, अज तो बाद मैं तेरा ते तेरी औलाद दा सलाम ही बना दिता है। अज तो बाद तेरी औलाद आपस अंदर जदों मुखातब होएगी ना पहले सलाम आखिया करेगी। सलाम पहले, कलाम बाद अंदर, गुफ्तगू बाद अंदर, सलाम पहले। हेलो हेलो नहीं करना, सलाम कहना है। नमस्ते नमस्ते नहीं करना, सलाम कहना है। हाय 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 नहीं करना, सलाम कहना है। एक्सक्यूज मी दा रौला नहीं पाना, सलाम कहना है। जिथे मिलो सलाम आखो, जदों मिलो सलाम आखो। मजलिस अंदर आओ सलाम आखो। दो बंदे कट्ठे तुरे जाते हो, रस्ते के अंदर कोई चीज आ गई, एक इधर हो गया एक उधर हो गया। अगे जो रल जाओ तो सलाम आखो, अपने घर जाओ तो सलाम आखो, हत्ता कि किसी हल परौने जाओ तो सलाम आखो। अपने जाती घर बिच भी जाना है तो सलाम कहना है, हत्ता कि घर बिच कोई मौजूद कोई नहीं फिर भी सलाम आखो। फायदा की होएगा? फरमाया वेले घर बिच सलाम तुसी कह दियोगे, जवाब अल्लाह दे फरिश्ते दे छड़नगे। सलाम को आम कर दो, ये हमारा तोहफा है, ये अल्लाह करीम ने हमें सबसे पहले अता किया। पर इत्थे अजकल मुंडे खुंडिया सलाम वाला रौला ही मुका दिता है। हैलो हैलो ते एक्सक्यूज मी ते होर पता नहीं केड़े केड़े चक्कर चलाए पै। अल्लाह सानू सलाम नू आम करम दी तौफीक अता फरमाए। दो गल्लां समझ अंदर आईयां। पहली गल ते समझ अंदर आई, सब तो पहला सानू सलाम दा तोहफा दिता गया। ते दूसरी ये गल समझ अंदर आई, जेड़ी बोली सब तो पहला इंसान ने बोली है वो अरबी बोली है। सब तो पहला इंसान ने जेड़ी जुबान बोली है वो अरबी जुबान है। लिहाजा सानू भी अरबी जुबान सीखना चाहिए, अरबी जुबान नाल मुहब्बत करनी चाहिए। और सब तो पहला जेड़ी बोली इंसान ने सीखी है वो अरबी ज़बान है। ए बाकी सारे रौले बाद अंदर आए ने, इंग्लिश दिया ABC किथे गई सी ते पट्ठे बटन गई सी, ये सारे रौले बाद दे ने। सबसे पहले अरबी ज़ुबान है। अल्लाह सानू अरबी नाल प्यार करन दी तौफीक अता फरमाए। इंग्लिश कोई इलम थोड़ी, इंग्लिश ते फन ने, उत्थों रहन वाले जमदे भी इंग्लिश बोली जाते हैं। असल इलम अरबी है।
ہمارا دین عربی میں ہے، انسان کی پہلی زبان عربی ہے، جنتی لوگوں کی زبان عربی ہے۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا، اللہ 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 پاک نے پھر فرشتیاں نو بلایا، فرشتیاں نے جناب آدم علیہ السلام کے سجدہ کیتا۔ اللہ فرماتے نے فسجدوا الا ابلیس، ساریاں سجدہ کیتا صرف ابلیس نے نہیں کیتا۔ ابا واستکبرا، انہیں تکبر کیتا، انکار کیتا۔ اللہ پاک نے دے تکبر دی وجہ تو مردود کر کے فرمایا فخرج منہا فإنک رجیم، اللہ پاک نے مردود کر کے نکال دیتا۔ اللہ ایتھوں دشمنی شروع ہو گئی انسان دی تے شیطان دی۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار۔ ہن جناب آدم علیہ السلام کلے سن، اللہ سیانے کہندے کلا رخ بھی نہ ہوے۔ اللہ پاک نے جناب آدم علیہ السلام جو انہاں دی زوجہ محترمہ نو پیدا فرمایا، فرمایا وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا۔ اللہ اکبر اللہ، حدیث پاک اندر آندا ہے نبی کریم فرماتے نے اللہ پاک نے جناب آدم دی بائیں پسڑی دے وچوں جناب سیدہ حوا علیہ الرحمہ نو پیدا فرمایا، اور نبی پاک فرماتے نے جویں پسڑی جندر ٹیڑا پانے نا اسی اس ٹیڑے پانوں کدی سیدھا نہیں کر سکدے، ایویں فرمایا جویں پسڑی نو سیدھا نہیں کریا جا سکدا ایویں عورت دے معاملے دے اندر بھی گزارا کرنا چاہیے۔ فرمایا اللہ دیاں بندیاں تے ظلم نہ کرو، اللہ دیاں لوڈیاں تے ستم نہ کرو۔ میں کہا کرنا او جنوں کو بیوی چنگی شاکرہ صابرہ لب گئی ہے نا انہوں تے اللہ دا شکر ادا کرنا چاہیے، تے جنوں تڑی ہورویں جی لب گئی ہے نا انہوں دو کم کرنے چاہیے نے۔ دو کیڑے کیڑے؟ پہلے نمبر تے صبر تے دوجے نمبر تے صبر ہیں، پہلے نمبر تے صبر تے دوجے نمبر تے بھی صبر، تیسری کوئی آپشن موجود کوئی نہیں۔ اللہ اللہ کیونکہ دے اندر جناب تانوں نبی پاک فرمایا بس گزارا وہ بندہ لڑ پوے نا تے معافی منگے نا تے بندہ چپ کر کہندا جی میرے کو غلطی ہوگی مینوں معاف کر دیو، تے بیبیاں بھੈਣਾں ماشاءاللہ ادھا گھنٹہ بحث کرن تو بعد بھی فرماندیاں نے چلو میں معافی مانگ لینی ہوں جو غلطی تواڈی سی ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا گزارا کرنا ہے اور جناب ظلم نہیں کرنا، زیادتیاں نہیں کرنیاں، اللہ دیاں بندیاں تے ستم نہیں کرنا، اللہ دیاں لوڈیاں تے ظلم نہیں کرنا۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدہ حوا علیہ الرحمہ اور جناب آدم علیہ السلام اللہ پاک فرماتے نے وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ فرمایا آدم تو تے تیری بیوی جنت دے اندر رہونا۔ اللہ اکبر اللہ پاک نے جنت دے اندر رہائش عطا فرما دی تھی۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے مستدرک کے حاکم دے حوالے نال سیدہ حوا تے جناب آدم جنت اندر تھوڑی جی دیر رہنے اتنی کو دیر جی میں نماز اثر تو لا کے سورج غروب ہونے دا وقت ہے بس اتنی کو دیر جنت اندر رہنے۔ میرے یارو اندازہ کرو نا ساڑھے ماں باپ تینی تھوڑی دیر جنت چ رہے تے شیطان کوڑو اے بھی بارہ نہیں کھاتا، اسی ہمیشہ جنت چ رہنا چاہنے ہاں بھلا شیطان ایک میں بارہ کھاندا ہے۔ اس وقت جو ساڑھے راہ وچ بیٹھ جاندا ہے
नमाज नहीं पढ़न देंदा, नेकी नहीं करन देंदा, चंगे काम नहीं करन देंदा। ओदी पूरी कोशिश है कि आदम दी औलाद जन्नत दे अंदर ना जाए। साडे माँ बाप नूं इन्नी थोड़ी देर बर्दाश्त ना कर सकिया, सानू हमेशा नहीं जन्नत च किवें बर्दाश्त कर सकदा है। इस वास्ते शैतान दे किसे दाल थल्ले नहीं आना, शैतान दे किसे जाल विच नहीं आना, शैतान दे किसे झांसे दे अंदर नहीं आना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जामा, तवज्जो करना दरा। इन्हें हुण जनाब हमला कीता, हमला किस तरीके नाल कीता अल्लाह दा कुरान बयान करदा है। वो जिहड़ा दरख्त ना जिहदे तो अल्लाह पाक ने मना फरमाया शजरे ममनुआ, इन्हें जनाब गल्लां बातां दे अंदर लगा के वो जनाब फल दरख्त आदम और सैयदा हव्वा नूं खाण ते मजबूर कर दिता। इधरों खांदे गए ने, उधरों जनाब जन्नत दा लिबास लथदा गया है। वतफिका यक्सिफानी अलैहिमा मिन बरकिल जन्ना। पता ये भी लगा कि शैतान ने इंसान ते सब तो पहला हमला जिहड़ा कीता है वो इंसान दे कपड़ियां ते कीता है, इंसान दे लिबास ते कीता है। शैतान दा सब तो पहला हमला इंसान दे लिबास ते वे, इंसान ऊपर हना करना, इंसान दे लिबास तो अलग करना, वे शैतान दा पहला हमला है। मेरी मजलिस अंदर वहाबी आए हो, बरेलवी आए हो, देवबंदी आए हो, जेड़ी भी आए हो, मैं उकाड़े तो आया वा, मैं तुहाडा मेहमान हाँ। हाथ बन के निक्की जी गल पुछना चाहना, बड़े प्यार नाल पुछना चाहना। कोई तफरकाबादी नहीं, कोई किसी का गिरबान ते जोड़ना नहीं, कोई किसी की पगड़ी उछालनी नहीं, बड़ी मुहब्बत का पैगाम है। शैतान ने सब तो पहला हमला इंसान दे कपड़ियां ते कीता है। ते अज नागे शाह वली किवें हो सकदा है? नागे शाह जिहदे जिस्म ते कपड़े ही नहीं, बरहना वो वली हो सकदा है? जरा दसो खाई भाभीओ तुसी दसो, और बरेलवीओ तुसी दसो, देवबंदीओ तुसी दसो। ये सारे रोजी नूं धक्का लाण वाले ने, किसी दे झांसे चाण दी लोड़ कोई नहीं। ये साडी कौम नूं साबण दी चक्की तरह तिलकण दी आदत पई है। जिहड़ा एवें गल्लां करे उहदे मगर लग जाना, जो जिस्म से कपड़े उतार के फिरे वो अल्लाह दा वली कित्थों हो गया? जिस्म तो कपड़े लवाना तो शैतान दा काम। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वक्त। मेरी बात तो समझ भी आ रही कि नहीं आ रही? क्यों भाई गुस्सा तो नहीं आ रहे? अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वकार गौर कर दे जाना दराओ। मैं जिन्ना बातों का जिक्र पिया करना दरा मुहब्बत नाल प्यार नाल। अल्लाह अकबर जन्नत दे विचों जमीन ते आके जनाब आदम अलैहिस्सलातु वस्सलाम, अल्लाह मुफस्सिरीन ने अपने अपने मुख्तलिफ अकवाल बयान कीते। एक कौल बयान कीता सैयदा हव्वा ते जनाब आदम हिंदुस्तान दे इलाके दे अंदर जमीन ते उतारे गए। भी इलाका हिंदुस्तान दा। एक रवायत के मुताबिक अल्लाह अकबर मक्का मुकरमा मैदान अरफात के अंदर हजरत आदम व सैयदा हव्वा नूं उतारिया गया। अल्लाह पाक दे हुजूर रोंदे रहे, अल्लाह सोनिया माफ कर दे, गलतियां हो गईयां। अल्लाह अकबर अल्लाह अल्लाह फरमाते ने मेरे आदम पैगंबर मेरे को माफ़ी मंगना चाहते हो जी? अल्लाह माफ़ी मंगना चाहते हैं। अल्लाह फरमाते ने फिर मंगो ना माफ़ी आदम। अल्लाह किवें मंगीए? सानू ते माफ़ी मंगण दा बल ही नहीं आउंदा। फरमाया मैं रब दसना वा माफ़ी मंगण दा तरीका। अल्लाह पाक ने फिर आप तरीका सिखाया, आप अल्फाज सिखाए। फरमाया फतलक्का आदम मिन रब्बिही कलिमातिन फताब अलैहि इन्नहु हुवत तव्वाबुर रहीम। अल्लाह अल्लाह में कुर्बान जामा सैयदना हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम व सैयदा हव्वा अलैहिर रहमान ने अल्लाह पाक की बारगाह के अंदर आज दी दिन के सारी दिन माफ़ी मंगी और फरमाते ने रब्बाना ज़लमना
أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللہ اللہ آدم نو جنت تو کلے آدمی تے کر کر کے سجدے نشان پہ جبی تے تا پھر رب نے آدم نو معافی عطائی، تا پھر رب نے آدم نو معافی عطائی، اور رب سب دی کرتا جے مشکل کشائی، محتاج رب دی ہے ساری خدائی، محتاج رب دی۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ پاک کو معافیاں مانگ لیاں، ہن زمین دی اسی خوشی رہن لگ پے۔ اللہ پاک نے اولاد بھی عطا فرما دیتی، دو بیٹے دیتے، ایک دا نام قابیل ہے، ایک دا نام حابیل ہے، دونوں بچے جوان ہوئے، دونوں نے اللہ دے راستے دے اندر قربانی کی تھی۔ اللہ پاک کی دا ذکر قرآن پاک اندر فرما دینے، دونوں جناب بیٹیاں اللہ دے راستے دے اندر قربانی کی تھی۔ فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ اِذْ قَرَّبَا قُرْبَانًا۔ حضرت آدم علیہ السلام دے دونوں بیٹیاں اللہ دے راستے دے اندر قربانی کی تھی۔ مفسرین فرماندے نے ادو قربانی دا سلسلہ جو ہوندا اے قربانی دا گوشت جناب اچے تیلے تے پہاڑی تے رکھ دینا، جدا گوشت آ کے بجلی اچک لے وہ دا قبول ہے، دوسرے دا مردود ہے۔ اللہ اللہ حابیل دی قربانی قبول ہو گئی، قابیل دی قربانی مردود ہو گئی۔ مفسرین فرماندے نے دی بجائے کہ بھی گئے حضرت حابیل نے سونی قربانی کی تھی اللہ دے راستے دے اندر، تے قابیل نے ماڑا جیا جانور، ماڑا جیا کئی بندیاں دی عادت ہے خسریاں تو سٹنے ہون تے نویں نویں نوٹ، تے جناب عورتاں بیبیاں نچن والیاں تو سٹنے ہون تے نویں نویں نوٹ، تے جے ایک مسیتے دینا ہوئے تے پھر جناب جیباں چیک کردا، پھر اے جیب فروڑدا ہے، پھر ادھر والی فروڑدا ہے، پھر ایک ہور جیب ہے، پھر اودے چ ہتھ ہتھ ماردا ہے، گھنٹا کھنجاں چ لب لب کے نا تے پھر روپیے 10 دا نوٹ کڈدا جنوں 35 کو وٹ پے ہوندے نے، وہ کڈ کے پھر پھڑاندا ہے مولوی صاحب نوں تے نالے کہندا جی اے دعا کرا جی میرا ابا بھی جنت چ، میری امی بھی جنت چ، میرا دادا بھی جنت چ، میرا پردادا بھی جنت تے میرے سارے پتر، وہ 10 دے پاٹے نوٹ نال پورا خاندان جنت چ لے کے جاتا ہے کہ نہیں؟ اللہ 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 پاک اپنے رستے دے اندر بھی سونا مال دین دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا وہ تو اسی مولوی بھی ماشاءاللہ پھر انج دے اسی بھی پھر 10 دا نوٹ چ پورا ٹبر جنت چ کلا ہی چھڈنے ہیں۔ لو جی فلانے چودھری نے 10 روپیے دیتے نے، اے دا ابا بھی جنت جاوے تے امی بھی جنت جاوے، اسی بھی جنت بڑی سستی کیتی ہوئی ہے۔ اللہ اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کرتے جانا دراؤ، ماڑی جی قربانی کی تھی اللہ دے رستے دی اندر، و جناب قابیل نے سونی قربانی کی تھی، اللہ تعالیٰ دے ہاں قابیل دی قربانی قبول ہوئی، قابیل دی قربانی مردود ہو گئی، جدی وجہ تو دے دل وچ حسد آ گیا، حسد دی بنا تیو کی کہندا ہے میں تینوں قتل کر دیواں گا، میں تینوں جانوں مار دیواں گا۔ حابیل کہندے نے ویر نا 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 پرا پراواں نوں مار دے چنگے لگ دے، بولو ہاں، یہ میں تواڈے منہ سننا چاہنا وا، یہ میں تانوں دسنا چاہنا وا، بھرا بھراواں نوں مار دے چنگے لگ دے نہیں چنگے لگ دے، بھرا بھراواں نوں قتل کر دے چنگے نہیں لگ دے، بھرا بھراواں تے پرچے کرواں دے چنگے نہیں لگ دے، بھرا بھراواں دیاں زمیناں تے قبضے کر دے چنگے نہیں لگ دے، ویر ویراں دے دردی ہوندے، او ویر ویراں دے دردی ہوندے، تے ویر ویراں دیاں باواں تے باپ سراں دے تاج محمد، تے ماما ٹھنڈیاں چھاواں،
اللہ اللہ میں قربان جاواں نا ویر آپاں لڑنا نہیں نا میرا ویر آپاں ایک دوسرے نو مارنا نہیں وہ کہندا میں تے تینوں ضرور ماراں گا ویر جی جدو رشتے کھوکھلے ہو جان جدو محبتاں پھکیاں پہ جان جدو خون سفید ہو جان پھر کچھ بھی ہو سکتا ہے کچھ بھی ہو سکتا ہے نا ونے آکھا میں تے تینوں ماراں گا میں تے تینوں قتل کراں گا تے حابیل کہندا میں تیرے اگے ہاتھ بھی نہیں چکاں گا میں نہیں تیرے اگے اپنا ہاتھ دراز کرنا حتیٰ کہ حسد دی اگ ایڈی بری لگی حسد دی اگ نے جناب دے تو تک نوبت پہنچائی قبیل نے اپنے سکے بھرا دا قتل کر دیتا و یارو پتہ لگا حسد بڑی گندی بیماری ہے حسد بڑی بری بیماری ہے بھراواں نو بھراواں دے تو قتل کرواوے تے حسد کرواوے بھراواں دے تو یوسف نو خوہ وچ سٹاوے تے حسد سٹاوے حسد بڑی گندی بیماری ہے اللہ کو دعا کریا کرنا اللہ پاک حسد دی گندی بیماری تو محفوظ فرمائے انہیں حسد دیا گندر آکے اپنے پرا دا قتل کر دیتا اور قتل کر کے حابیل دی ڈیڈ باڈی نو چکی پھردا سمجھ نہیں آندی میں کی کراں اللہ دا قرآن بیان کردا ہے فبعث اللہ غرابا اللہ پاک نے جناب ایک کبے نو بھیجیا ایک کبے نے دوسرے کبے نو ماریا پھر انہیں زمین نو جناب نہیں کر کے کوڑے دیا اور مرے ہوئے کبے نو وچ زمین دے پاک تے مٹی پا دیتی اے ویکھدا پیاسی انہیں بھی اپنے پران ہوئی زمین اندر دبا کے مٹی پائی مٹی پا کے پھر پشتان بہ گیا پھر پریشان ہون بہ گیا میں کٹا بڑا جناب برا آدمی ہاں کہ میں آپ دے پران قتل تے کرنے آئے تے میں نو پتہ ہی نہیں میں دا کرنا کی یہ میرے نال تے کبا چنگا ہے پھر رون لگ پیا نادم ہو گیا لیکن اب پچھتائے کس کام جب چڑچڑیاں چگ گئی کھیت اور رون دا فائدہ کوئی نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا اس وجہ کر کے قیامت دیاں قمدہ تک جننے قتل ہونگے ہر قتل دی اندر قبیل برابر دا کسے دار گناہ بیچوئے گا کیونکہ قتل دی اللہ دی زمین تے ابتدا کرن بانا قبیل ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں حضرت آدم علیہ السلام نو پتہ لگا جناب آدم نے قبیل تو اپنا رشتہ توڑ لیا فرمایا میں نہیں اج تو بعد تیرے اپنا تعلق رکھنا اللہ کو اکبر اللہ حضرت آدم علیہ السلام پریشان رہن لگ پے غم زدہ رہن لگ پے اللہ فرما بنی آدم کی گلے پریشان رہندے ہو اللہ مینو غم بڑا زیادہ ہے ایک میرا بیٹا مقتول بن گیا ہے ایک قاتل بن گیا ہے مینو غم بڑا زیادہ ہے فرمایا آدم میں دساں غماں دا علاج میں دساں دکھاں دا علاج جی اللہ جی تسی دسو نا اللہ پاک نے جناب آدم نو دکھ دا علاج دسیا منڈی بہاودین دی اس مسجد دے اندر او دکھی بندے ہو آؤ میں توانو دساں پردے اندر بیٹھن والی میری دکھی ماؤ بہنوں آؤ میں توانو دساں اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نے اپنے دکھ دا علاج کے دنال کیتا اللہ پاک فرما دے نے یا آدم فصلی فإن فی الصلاة شفاء اے آدم اگر دکھا تو نجات چاہنا ہے نماز پڑھ میں نماز اندر دکھاں دا علاج رکھ چھڑیا ہے دکھاں دا علاج نماز اندر دکھاں دا علاج کے دی اندر او بولو کے دی اندر نماز اندر انسان کڈا بے وفائے صبح دے سورج چڑھ دیاں دکھ آیا ہے بڑی وڈی پریشانی آئی ہے انہیں کال کر کے ایم پی اے نو اپنا دکھ سنایا انہیں کال کر کے ایم این اے نو اپنا دکھ سنایا انہیں کال کر کے نمبردار دے ڈیرے تے بہ کے رو رو کے دکھ سنایا انہاں ہس ہس کے دکھ سنیا شامہ پہ گئیاں روندیاں روندیاں نہیں سنایا تے رب نو نہیں سنایا وہ کمڑیا جتھی ادھا گھنٹہ نمبردار دے ڈیرے تے بہ کے دکھ سنایا ہی اوتے وضو کر کے 10 منٹ اللہ دے حضور آ اللہ نو دکھ سنا اللہ تیرے دکھ دا ازالہ فرما دیں گے اللہ اللہ میں قربان جاواں او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو
پا لیا عادتاں پنج نمازاں پڑھن دیاں او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لیا عادتاں پنج نمازاں پڑھن دیاں رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لیا عادتاں پنج نمازاں پڑھن دیاں میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہى عن الفحشاء والمنکر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون اللہ کی زمین پر سب سے پہلے انسان نے اپنے دکھ کا علاج کس سے کیا؟ نماز سے کیا اللہ سانو بھی نمازی بنا لے اچھی آمین آکھو اے رمضان دے وچ مسیتاں پر گئیاں سن اسی مولویاں بھی جمعہ دیاں نا فوٹوਆਂ بنا نیٹ تے چاریاں ماشاءاللہ آج میری مسجد فل ہو گئی اور میں پھر آکھیا میں ہو مولویو یہ تہاڈا کمال نہیں یہ رمضان دا کمال رمضان لنگ لین دے تے لگ سر جاؤ ہیں اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ بابتاں دا ذکر پیا کرنا اللہ پاک نے جناب آدم دے دل تے غم نو دور فرمایا پھر اللہ پاک نے جناب آدم نے کور بیٹا عطا فرمایا توجہ کرنا گالینڈ وال جا رہی ہے اللہ اللہ میں قربان جاواں خدا نام رکھیا شیش شیش مانا عطیہ خدا بندی اللہ کی عطا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ یہ اللہ دے نبی آدم دا نیک بیٹا یہ سالے چنگا بیٹا جناب آدم دا نمازی بیٹا اللہ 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 دی قسمیوں باپ بھی بڑا مقدرہ والا تو بیٹا بھی بڑا مقدرہ والا جڑا باپ بھی نمازی ہے جڑا بیٹا بھی نمازی ہے اللہ اللہ میری مجلس اندر اگر باپ انج دے آئے ہو بیٹا تو آڈا نمازی نہیں تے اپنے بیٹے نو نمازی بناؤ اگر بیٹے آئے ہو باپ نمازی نہیں تھی اپنے باپ نو نمازی بناؤ نماز تو بغیر بندہ کس کام دا ہے وہ نماز تو بغیر بندے دی کوئی اوقات نہیں انج سمجھ لو جملہ معترضہ یاد آیا ذرا سن لو اللہ اللہ 2-3 ہفتے پہلے دی بات ہے فیصلہ آباد دے اندر میری ملاقات ایک میٹنگ دے اندر حضرت مولانا سید سطین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالیٰ انہیں ایک گل سنائی بڑی عجیب فرماتے نے پرانی بات ہے سرگودے دے علاقے دے اندر ایک بندہ فوت ہو گیا تو میں نے فون آیا شاہ جی ایک بندہ فوت ہو گیا تسی دا جنازہ پڑھانا ہے فرماتے نے میں موٹر سائیکل نو کک ماری ادو موٹر سائیکل دا دور سی پرانی گل نا فرماتے نے میں موٹر سائیکل نو کک ماری نال ایک اور عالم دین بٹھایا چلے گئے تو اتھے جا کے میت تک آ گئی فرماتے نے میں پیچھے کھلو گیا نماز جنازہ شروع کر دیتا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دیا کے فرماندے نے میں اڑ گیا مینو لفظ نہ آن مینو بھول جان لفظ فرماندے نے پچھو مینو جناب عالم دین نے لکمہ دیتا وہ لکمہ دے وے میرے پھر زبان تے لفظ نہ چڑھن میں پڑھنا چاہواں میرے کولو لفظ ادا نہ کیتے جان فرماندے نے میں حتیٰ کہ نماز جنازہ پیچھے چھڑ کے میں پیچھے آ گیا میں دوسرے مولانا نو اگے کیتا میں کہا یار میرے کولو تے پڑھیا ہی نہیں جاندا پیا پتہ نہیں کی وجہ ہے وہ
مولانا کیا گنا جنازہ شروع کیتا اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین تے آ کے وہ بھی رک گئے انہاں کول بھی پڑھیا نہ جاوے فرماتے ہیں میں پیچھے لقمہ دے رہا ماں پھر بار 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 حتیٰ کونے بھی نماز جنازہ پیچھے چھوڑ دیتا اسی تو میں پیچھے آ گئے سیر تے آ گئے ایک عام بندہ کے بڑے آنے سری نماز جنازہ پڑھا دیتا چہری بھی جائز ہے سری بھی جائز ہے انہیں نماز جنازہ پڑھا دیتا فرماتے ہیں میں بڑا پریشان ہویا وجہ کی ہے فرماتے ہیں میں میت دے متعلق پتہ لیا تے پتہ لگا عمر نبالے بندے نے کدی زندگی دے بیچے ایک نماز بھی نہیں پڑھی زندگی جندر ایک نماز بھی نہیں پڑھی اللہ پاک زبان تو جملے ہی لے لیندہ ہے اس واسطے ویرو نمازی بن جاؤ باپ آئے بیٹیاں نو نمازی بناؤ بیٹی آئے باپ نو نمازی بناؤ اللہ اللہ میں قربان جاؤ حضرت آخری گل سنو گل مکائیے ایک دن نا اللہ پاک نے جناب آدم علیہ السلام دی کانڈ تے ہاتھ پھیریا حضرت آدم دی جناب پشت وچوں نسل وچوں جن انسان پیدا ہونے سن اللہ پاک نے سارے جناب آدم علیہ السلام دے سامنے کر دیتے اور اس جگہ تے اللہ پاک نے روشنی پا دیتی ہر بندے دیا جگہ چمکن لگ پئی فرمایا آدم ذرا دیکھنا اے تیری ساری اولاد تیری ساری اولاد حضرت آدم علیہ السلام دیکھن لگ پے انج ساریاں تے نظر دوڑائی انج کروتے آ کے رک گئے اے شکل بڑی سونی ہے پھر ادھر آئے تے پھر اتھے آ کے رک گئے اے بڑا بندہ پیار اللہ سنے اے روح کون ہے اے شکل بڑی پیاری اس بندے دی کی نامے دا اللہ فرماتے نے آدم اے تیرا پتر ہے میرا نبی دا نام ہے داؤد علیہ السلام اللہ سنے کنی عمر دیتی ہوں میرے بیٹے داؤد نو فرمایا اللہ پاک فرماتے نے 60 سال اللہ ایڈا سونا میرا پتر عمر ایڈی تھوڑی میرے 40 سال بھی دے دو میرے 40 سال فرمایا ٹھیک ہے تیرے 40 سال بھی نو دیتے تے جدو جناب آدم علیہ السلام دی عمر مک گئی نا تے فرشتہ آیا آؤ جی چلیے کہنے لگے کدھر جدے 40 سال رہندے نے تو فرشتہ کہندا جی تسی تے 40 سال حضرت داؤد نو دے دیتے کہندے نے نہیں میں پورے کر کے جانا ہے اے دنیا شاہی ہے جی دل لگ جاتا ہے نا بندے دا ہاں ساڈا بھی بندہ جنہ مرضی غم زدہ ہوئے مرن نو کیڑا دل کردا ہے اللہ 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 میں قربان جاواں تاں ساڈا بھی دل لگ گیا دنیا دے اندر لیکن دنیا ہمیشہ دا سامان نہیں حتیٰ کہ جناب آدم علیہ السلام نے بھی 40 سال پورے فرمائے پھر اللہ دی زمین تو چلے گئے جناب آدم علیہ السلام انہاں تو بعد انہاں دے جناب بیٹے حضرت شیس اللہ دے نبی بنے اور انہاں دا نماز جنازہ بھی جناب شیس نے پڑھایا اللہ اکبر اللہ خالق کائنات فرماتے نے فرمایا انی جاعل فی الارض خلیفہ قالوا وتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے